السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ تمام اکابرین اور جید علماء کی پرانی نایاب تقاریر اور یوٹیوب پر پہلی مرتبہ قرآن پاک کا ترجمہ پنجابی اشعار میں سننے کے لیے ہمارے یوٹیوب چینل کو سبسکرائب ضرور فرمائیں۔ کہ جدو دن ہے اٹھنا ہے فجر دے وقت، فجر دے ویلے بولو فجر ویلے اٹھنا ہے، فجر ویلے جڑے باپ نے اپنی اولاد نو بھی اٹھاؤ، اپنی بیویاں نو اٹھاؤ، اپنی اولاد نو اٹھاؤ تے صلی رکعتین لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ من اطاعنی دخل الجنہ۔ آقا فرماتے ہیں جڑا میرے پیچھے لگ جائے گا او بندہ سیدھا جنت دے اندر جائے گا۔ اب دن گزار نہیں تے میرے مصطفیٰ دی طرح آغاز کر لے تے اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے ان النبی صلی اللہ علیہ وسلم کان یصلی رکعتین بین النداء والاقامہ من صلاۃ الصبح او کما قال النبی صلی اللہ علیہ وسلم۔ اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے صحیح مسلم کی روایتی 1683 نمبر حدیث ہے۔ اما جی فرماندیاں نے کہ جگہ دے پیر علیہ السلام صبح دی نماز دی جدو اذان ہو جاندی تے اقامت تو پہلے جماعت کھڑی ہون تو پہلے آقا کی کرتے نے من صلاۃ الصبح آقا 2 رکعت ادا کر لیندے۔ اللہ توفیق عطا کر دے، کوئی اوکھا نہیں۔ تے میرے آقا علیہ السلام نے بھی پتہ دے کی فرمایا ہے، 1699 نمبر صحیح مسلم دی روایت ہے۔ آقا فرماندے نے لہما احب الی من الدنیا جمیعا۔ آمینہ دے لال علیہ السلام فرماندے نے اے ساری دنیا دے نالوں سب تو زیادہ مینوں اے فجر دیاں 2 رکعتاں پیاریاں لگ دیاں نے۔ کہ جی دنیا چنگی کہ نبی دی اتباع چنگی، اور سونا چنگا کہ پیغمبر دے جاگنے دے طرح جاگنا چنگا۔ جگہ دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم جدو صبح طلوع ہو جاندی اذا طلع الفجر لا یصلی الا رکعتین خفیفتین۔ جدو صبح ہو جاندی تے آمینہ دلال 2 رکعتاں بڑیاں ہلکیاں پڑھ دے، چھوٹی چھوٹی قرآن دی تلاوت کر دے، 2 سنت فرضاں تو پہلے آمینہ دلال ادا کر لیندے تے آقا کی پڑھ دے نے 1690 نمبر مسلم دی روایت ہے۔ جگہ دے پیر علیہ السلام قرأ فی رکعت الفجر قل یا ایھا الکافرون وقل هو اللہ احد۔ آمینہ دلال انہاں 2 رکعتاں دے اندر، ایک رکعت دے اندر سورہ کافرون دی تلاوت کر دے، دوسری رکعت دے اندر آمینہ دلال علیہ السلام سورہ اخلاص پڑھ دے۔ کوئی مشکل؟ اب بولو مشکل؟ ایک اور عمل جگہ دے پیر علیہ السلام جدوں 2 رکعتاں پڑھ لیندے تے سجے پہلو دے نال آقا لیٹ جاندے، اپنا ہاتھ مبارک سجا جڑا رخسار تھلے رکھ کے لیٹ جاندے جب تک فرضاں دا وقت نہ ہو جاندا۔ یہ بھی میرے نبی دی سنت ہے،
دو رکعتاں پڑھ کے مسجد دے اندر سجے پاسے ہاتھ رکھ کے اپنے رخسار دے تھلے لیٹنا بھی میرے نبی دی سنت ہے۔ اور جیڑا اے تے عمل کر دے من اطاعنی داخل الجنہ، اور جیڑا بندہ میری اطاعت کرے گا اللہ انہاں نو جنت دا وارث بنا دے گا۔ تے جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم جدوں فجر دی نماز پڑھ لیندے تے جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم پھر میرے آقا ذکر اذکار کرتے جگاں دے پیر علیہ السلام مسجد دے اندر ہی کبھی میرے آقا اپنے حجرے دے اندر سورج طلوع ہون تک اللہ دا ذکر کرتے۔ پھر میرے آقا جدو سورج طلوع ہو جاندہ تے میرے آقا تو دو روایات نے، ایک روایت میں لکھے ہے کہ آقا 2 رکعتاں اشراق دیاں پڑھ دے، دوسری روایت کے اندر لکھے ہے آقا 8 بھی پڑھ دے۔ پر اسی تے پکے مومن ہو گئے نا، سانو تے لوڑ ہی کوئی نہیں نا سنتا پڑھن دی، نبی دی اتباع کرن دی۔ اللہ نبی دی اتباع کرنے والا بنا دے اور دنیا دار نہیں۔ تے جگاں دے پیر علیہ السلام نماز اشراق پڑھتے نفل ادا کرتے۔ حضرت ابو ذر رضی اللہ تعالی عنہ ہن آؤ ذرا حدیث تے غور کرے آجے، یہ روایت جیڑی ہے صحیح مسلم تے اندر 720 نمبر حدیث ہے۔ میرے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم اشراق تو لا کے ظہر تک کی عمل ہے، فجر دا تے پتہ لگ گیا اشراق تک، اشراق تو لا کے ظہر تک میرے آقا کی کرتے نے یسبح علی کل سلام من احدکم صدقہ فکل تسبیح صدقہ وکل تحمید صدقہ وکل تحلیل صدقہ وَكُلُّ تَكْبِيرَ صَدَقَةٌ وَأَمْرٌ بِالْمَعْرُوفِ صَدَقَةٌ وَنَهْيٌ عَنِ الْمُنكَرِ صَدَقَةٌ وَيُجْزِئُ مِنْ ذَلِكَ رَكَعَتَيْنِ يَرْكَعُهُمَا مِنَ الضُّحَىٰ۔ جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے او میرے امتیو میرے امتیو تواڈے وچوں ہر بندے نو چاہیے جسم دے وچ جننے جوڑنے کیوں جی کنے جوڑنے او بولو 160 ماشاءاللہ 360 جسم تے جوڑنے تے آقا فرماندے نے ہر جوڑ دا صدقہ دیا کرو، ہر جوڑ دا وہ صدقہ نہیں جڑا اج کل ساڈے وچ چلدا ہے، ککڑی پھڑی تے 7 کو چکر دیتے اے ہون جڑا نا فلانے نو دے یہ صدقہ نہیں۔ اور یہ دس دیاں گل آئی ہے تے سن لو، یہ یہودیاں دا طریقہ ہے، اے 7 پٹھے تے 7 اے یہودیاں دا طریقہ ہے تے کردہ کون ہے؟ مسلمان۔ یہودیاں دے پیچھے لگن والا تے آمنہ دے لال علیہ السلام فرماندے نے ہر جوڑ دا بولو ذرا ہر جوڑ دا صدقہ دینا تے کیویں دینا ہے؟ میرے آقا فرماندے نے فَكُلُّ تَسْبِيحَ صَدَقَةٌ، سبحان اللہ کہنا بھی، پھر آکو سبحان اللہ کہنا بھی، میں نہیں آندہ آمینہ دلال نے فرمایا۔ تو تسی اپنے جوڑا دا صدقہ بھی قرآن سن کے نہیں دے سکتے۔ آقا فرماندے نے 360 جوڑاں دا صدقہ دینا، سبحان اللہ الحمدللہ
لا الہ الا اللہ اللہ اکبر. جگہ دے پیر علیہ السلام فرماندے نے فل انسانی سلاسو مئتن و ستون مفصلا فعلیہ ان یتصدق عن کل مفصل بصدقہ. آقا فرماندے نے 360 جوڑاں دا صدقہ دیا کرو. تے میرے آقا دے صحابہ بیٹھے نے ذہن وچ آیا ہوئے گا میرے تصورات نے میرے تخیلات نے ذہن وچ آیا ہوئے گا اسی درہم صدقہ دینے نے اسی دینار صدقہ دینے نے. ایک درہم ایک جوڑ دا روز صدقہ دئیے 360 درہم بن جاندے نے 360 دینار بن جاندے نے. میرے تصورات نے صحابہ نے سوال کیتا ہے کہ جگہ دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم دے کولوں صحابہ پوچھ دینے آقا سونے اگر کوئی بندہ 360 جوڑاں دا صدقہ نہیں دے سکتا ذہن چاہیا ہوئے گا پیسے دینے تے صحابہ آندے نے سونے جے کوئی نہ دے سکے تے میرے آقا فرماندے نے ابو داؤد دی روایت ہے 5242 نمبر حدیث ہے. آقا فرماندے نے النخاۃ فی المسجد تدفنها والشیء تنحی عن الطریق فإن لم تجد فركعت الضحى تجزئك أو كما قال النبي صلی اللہ علیہ وسلم. آقا فرماندے نے جے 360 جوڑاں دا صدقہ نہیں دے سکدے تے پھر کی کرنا ہے النخاۃ فی المسجد تدفنها. مسجد دے اندر کوئی غلاظت نظر آئے انہوں صاف کر دے ہو. ایک کنوں حکم دیتا ہے اپنی امت نو اسی کدے واسطے رکھے ہیں تنخواہ نہیں دیں دے اللہ واسطے نہیں نے تینوں خادم رکھے ہیں اللہ واسطے نہیں کرتا صفائی کیوں نہیں ہوندی. تے میرے آقا اپنی امت نو فرما رہے ہیں ساری خادم ہے اللہ سارے انو دین دا خادم بنا دے اللہ دین دا خادم بنا دے. آقا فرماندے نے مسجد کتے تھوک کھنگار پیا ہوئے انہوں صاف کر دے ہو. تے دوسرا میرے آقا فرماندے نے وَالشَّيْءُ تُنْحِي عَنِ الطَّرِيقِ. رستے دے وچ جا رہا جے کوئی چیز تکلیف دے تے انہوں ہٹا دے ہو. راہ وچ کنڈے سٹ کے لوکاں واسطے مشکل نہیں بنانا. اور جیڑے مین روڈ تے نے اپنی جگہ پوری کر لئی تے باہروں پوڑیاں دوجیاں دی جگہ چ آقا فرماندے نے صاف کرنی نے مسلمان کہندا ہے سونیا. پھر میں لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ لِمَنْ كَانَ يَرْجُو اللَّهَ وَالْيَوْمَ الْآخِرَ وَذَكَرَ اللَّهَ كَثِيرًا. لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ حسنة لمن كان يرجو الله. بے شک وچ رسول خدا دے
ہے نمونہ اچھا او سلئی جو پاک خدا دا بنے امیدی اچھا والیوم الآخر وذکر اللہ کثیرا نال شوق یقین جدے ہے دل وچ روز جزا دا نال جس دے دل وچ رہندا ہر دم ذکر خدا دا سامعین محترم، اللہ سبحانہ و تعالی دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دے وچوں جس آیہ مبارکہ دا ترجمہ میں اس وقت اپنی اور تساڈی پنجابی زبان دے اندر تواڈے گوش گزار کر چکے ہاں۔ اے مقام عالی شان اللہ مالک العلام ذوالجلال والاکرام دی مقدس کتاب دا 21واں پارہ پارے دا رکوع 19واں سورت دا نام سورہ احزاب سورت دا رکوع 3 اس سورت نو میرے اور تواڈے خالق و مالک نے امام الانبیاء حبیب خدا محبوب کبریا حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات مبارکہ مقدسہ مطہرہ تے مدینہ طیبہ دے وچ نازل فرمایا۔ صاحبوں اور پیارے ساتھیوں، اس دنیا دے اندر کوئی بھی بندہ ہے نا، اودا تعلق کسے تھوڑے جے بڑے بندے نہ رل جائے اوڈے پیر زمین تے نہیں لگتے۔
وہ بندہ پتا جی کی سوچتا ہے کہ میں تے ماڑا سا پر میرا رابطہ تگڑے نال ہو گیا اور پھر ایتھے ہی بس نہیں کرتا جگہ جگہ تے او دا تذکرہ کرتا ہے کوئی آندا ہے میں ایک دن اپنے علاقے دے ناظم دے نال گزارے ہیں اور کوئی آندا ہے کہ تو تے ناظم دے نال ایک دن گزارے ہیں میں ایم پی اے دے نال گزارے ہیں اس تو اگلا بندہ اٹھدا ہے لے تو کیڑی گل کرنا ہے پیا ناظم بھی ساڈے علاقے دا ایم پی اے ایم این اے بھی ساڈے علاقے دا اور کملیا تینوں کی پتہ ہے کہ میں ایک دن بڑا خوبصورت او وزیر دے نال گزارے ہے او دا پروٹوکول ہی وکھرا ہے اور کئی آندے نے میں وزیر اعظم دے نال ایک دن گزارے ہے کوئی آندا صدر نال گزارے ہے پروانے ہو قرآن دے ہو ایک عام بندے تو لگ کے صدر وزیر اعظم تک کہ جننے بندیاں دے تعلق نے نا دن گزارے نے کسے بندے نو انہاں دے نال دن گزارن دا ثواب نہیں ملتا دنیا داری کا ایک تعلق ہے اور انسان دی کامیابی اس بات تے آ کے رک جاندی ہے ہر بندہ ہی اپنی زندگی گزارتا ہے اور طریقہ سب کا وکھرا وکھرا ہے غریب ہے وہ بھی زندگی گزار جاندہ ہے کوئی اس تو اتلے لیول دا ہے وہ بھی گزار جاندہ ہے کوئی امیر ہے وہ بھی گزار جاندہ ہے زندگی سارے دی ننگ جائے گی ننگ چکی ہے لیکن زندگی اس بندے دیئے کہ جدے بارے رب العالمین نے اپنے قرآن دے اندر اعلان فرما دیتا ہے اور قرآن پتا دے کی اعلان کرتا ہے اور دنیا دے لوگوں تہاڈیاں زندگی دیاں اینا راواں دیاں سوچاں اپنیاں کسے نے کچھ سوچے ہے کوئی کچھ سوچتا ہے کوئی کچھ سوچتا ہے واہ قرآن میں تیری عظمت تو صدقے جاواں کیسا پیارا انداز اختیار کیتا ہے قرآن دے ہو پروانے ہو صاحب قرآن دے لاڈ لے ہو ہن ذرا غور کر لے اجے اللہ فرماندے نے اے دنیا دے اندر زندگی بسر کرنے والے ہو قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ وَاللَّهُ غَفُورٌ رَحِيمٌ پھر کہتے ہو یہ نا آج میں تو دسنا سبحان اللہ کی ہوندی
اور ایمان والے ہو گے تو پھر غور کرو گے. اللہ فرماتے ہیں زندگی گزارنی جے ان کنتم تحبون اللہ، اے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونے اعلان کر دیو اگر تواڈے وچوں کوئی بندہ اے چاہندا ہے، کیڑا بندہ ہے جیڑا اس گل نو پسند کردا ہے، اللہ ذوالجلال اس بندے دے نال پیار کر لے. سرکاری بندے سارے نسدے پھرتے نے میرا تعلق بن جائے، پر اے قرآن اعلان کردا ہے کیڑا بندہ ہے، کیڑا بندہ اے چاہندا ہے، کدی خواہش ایوے کس بندے دی سوچ اور فکر ایوے کہ سارے جہان نالوں میں ٹوٹ جاواں، کلے عرش والے رب دے نال جڑ جاواں. ہے کوئی بندہ؟ کیوں جی؟ سارے جہان نالوں ٹوٹ جاواں، کلے عرش والے دے نال جڑ جاواں، میرا تعلق بنے عرش والے رب دے نال. اور لوگ آندے نے اے بندہ تھوڑی جی اچھی پوسٹ ہے، کام بڑے کردا ہے، میرا تعلق دے نال بن جائے. اگر کسے اچھے بندے دے نال تعلق بنانا ہے، کسے اچھی ذات نال بنانا ہے تے رب دی ذات نال بنا لو. اور جے اچھا ہی لبنا ہے تے رب دی ذات دے نالوں اچھا تے سچا ہے ہی کوئی نہیں. اچھا بھی کوئی نہیں تے سچا بھی. اویا دنیا دار تے دھوکھا دے جاندے نے، قدم قدم تے ساہ ساہ نال دھوکھا دے جاندے نے. جویں جھٹ بعد سپیکر دے جاندا ہے ایویں ساہ ٹوٹدے نے. پر اللہ ذوالجلال دی قسم ہے، اللہ ذوالجلال نے اعلان فرمایا سونے اعلان کرتے ہو اے تواڈی مخلوق دے تواڈی امت دے وچوں او کیڑا بندہ ہے جیڑا اے چاہندا ہے کہ اللہ ساڈے نال پیار کرے. کئی آندے نے میری خواہش ہے فلانا میرے نال پیار کرے. اللہ آپ فرما رہے ہیں کہ کیڑا بندہ جدی خواہش ہے کہ میں انہاں نال پیار کراں. یہ خواہش رکھنی چاہیے. تے اللہ ذوالجلال فرماندے نے اودا کوئی طریقہ ہے فتبعونی، سارے راہ چھڈ دیو، ساریاں پگ ڈنڈیاں چھڈ دیو، اے نکیاں نکیاں سڑکاں چھڈ دیو. فتبعونی، اور تسی سارے رل کے میرے پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم دے تابعدار بن جاؤ. جنہیں میرے مصطفیٰ نے اپنی زندگی دے لیل و نہار گزارے او میں گزارو. جنہیں میرے نبی نے اپنا دن گزارے ہے او میں اپنا دن گزارو. آندے نے نا میں فلاں بندے دے نال ایک دن سفر کیتا ہے، کوئی آندا میں حضرت یزدانی شہید دے نال رحمت اللہ علیہ انہاں دے نال سفر کیتا ہے، کوئی آندا میں علامہ شہید دے نال سفر کیتا ہے، کوئی آندا میں مناظر اسلام حافظ عبداللہ شیخوپوری رحمت اللہ علیہ او دے نال سفر کیتا ہے، کوئی آندا میں شیخ القرآن مولانا محمد حسین شیخوپوری رحمت اللہ علیہ دے نال سفر کیتا ہے. اور سفر تے امتیاں دے نال دن تے امتیاں دے نال گزارے نے. اور دن گزار نہیں اس طرح گزار جویں میرے محمد نے گزارے ہے صلی اللہ علیہ وسلم. فتبعونی،
اللہ فرماتے نے میرے نبی دے پیچھے لگ جاؤ، میرے نبی دے آنکھیں لگ جاؤ، میرے نبی دے قدم تے قدم رکھ کے ٹر پو۔ جدو میرے نبی دے آنکھیں لگو گے، جدو میرے پیغمبر دی اتباع کر لو گے، اور جدو میرے نبی دی گل مان لو گے، جدو اپنے سانو میرے نبی دے سان طرح گزارو گے، یحببکم اللہ، پھر اللہ تواڈے سارے نال پیار کر لوے گا، اللہ تواڈے نال محبتاں فرما لیں گے۔ وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ، اور کلی محبت نہیں، خالی محبت نہیں، اللہ فرماندے نے میں رب تواڈے گناہاں تے معافی دا قلم پھیر دیواں گا۔ واللہ غفور الرحیم، اور میں تے غفور الرحیم، میں مطلب نال پیار نہیں کردا، میں مطلب نال محبت نہیں جے کردا، اور جدے نال میں پیار کرنا او ڈوبدا نہیں، او ڈوبدا نہیں۔ تے قرآن دا دوسرا مقام اللہ فرماندے نے وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَئِكَ رفیقا۔ اللہ ذوالجلال فرماندے نے جیڑا بندہ اللہ دی اطاعت کردا ہے، جیڑا بندہ ایس قرآن دی مندا ہے، اپنی مناندا، میری رہ نہیں ہوندی، جے میں قرآن دی گل کر دیتی تا میری عزت نہیں بچتی۔ وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ، جڑا بندہ اللہ دی اطاعت کردا ہے، اے تی پارے قرآن اندر جڑا اے دے تے عمل کردا ہے، وَالرَّسُولَ تے نبی دی حدیث تے عمل کردا ہے، نبی دی گل مندا ہے، اللہ فرماندے نے جیڑا بندہ اے دو کام کر لیندا ہے تے میں رب کی کرنا فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ، میں رب انہاں بندیاں دے اتے انعام کر دینا، میں انہاں نو عظمتاں عطا کر دینا، میں انہاں نو شاناں عطا کر دینا، میں انہاں دیاں عظمتاں بلند کر دینا۔ اللہ ذوالجلال دی قسم ہے، اللہ دی اطاعت کرنے والا اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے طریقے تے چلن والا بندہ جیڑا ہے، اللہ انہاں بندیاں نو ساتھ دیں گے، اللہ انہاں نو من النبیین، اللہ انہاں نو نبیاں دا ساتھ عطا کر دیں گے، والصدیقین، صدیقین دا ساتھ ملے گا، سچیاں دا ساتھ ملے گا، والصدیقین والشہداء، اللہ انہاں نو شہیداں دا ساتھ عطا کر دیں گے، والصالحین، اللہ انہاں نو نیک بندیاں دیاں رفاقتاں عطا کر دیں گے، وَحَسُنَ أُولَئِكَ رَفِيقًا،
इन्हां चार बंदियां तो वध के किसे बंदे दी चंगी रफाकत ही कोई नहीं। साथ इन्हां चौहां दा अल्लाह नसीब कर दे। उच्ची आमीन कह दो। अल्लाह नसीब कर दे। हुण आओ जरा हदीस सुन लो। सही बुखारी दी रिवायत है, 7280 नंबर हदीस है। और मुहद्दिस ज़मान हजरत अबू हुरैरा, उच्ची कह दो। 8 दिन बाद भी जंग लग जाता है। अब 2-4 गल्लां नहीं याद रहिंदियां ते पूरे खुतबे का पता नहीं की बनता होएगा। सहाबी का नाम सुन के रज़ी अल्लाह तआला अन्हु याद नहीं रहिंदा, कुरान सुन के सुभान अल्लाह याद नहीं रहिंदा, नबी का नाम सुन के दुरूद पढ़ना याद नहीं रहिंदा। अल्लाह याद रखन वाला बना दे। मेरे आका फरमांदे ने कुल्लु उम्मती, आज जिन्ने बैठे हुए ना, कुल्लु उम्मती यदखुलूनल जन्ना इल्ला मन अबा। कालू या रसूलल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम व मन यअबा काल मन अतानी दखलल जन्ना व मन असानी फक़द अबा। मेरे ते तुहाडे पीर मुर्शद जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, मेरी सारी उम्मत जेड़ी है, कुल्लु उम्मती, मेरी उम्मत यदखुलूनल जन्ना, और मेरी सारी उम्मत जेड़ी है जन्नत विच जाएगी, इल्ला मन अबा, लेकिन जिन्हें जन्नत विच जान तो इनकार किया वो नहीं जाएगा। ते मेरे आका अलैहिस्सलाम दे कोलों सहाबा पुछदे ने, आका सोनिया व मैया अबा, सोनिया केड़ा बदनसीब है, केड़ा भैड़े मुकद्दरां वाला है जेड़ा जन्नत के अंदर जान तो इनकार करेगा। ते परवाने कुरान दियो, मेरे आका अलैहिस्सलाम फरमांदे ने, काल मन अतानी दखलल जन्ना, और जेड़ा बंदा मेरे आखे लग जाएगा, जेड़ा मेरी हदीस ते अमल करेगा, जेड़ा मेरी इत्तेबा करेगा, जेड़ा मेरे पीछे लग जाएगा और जन्नत के अंदर जाएगा। वह माना आसानी, जिन्ने मेरी गल ना मनी, जिन्ने गल ना मनी, फक़द अबा, उस बंदे ने जन्नत विच जान तो इनकार कर दिता है। दुआ करो अल्लाह सानू जन्नती बना दे। और पूरी शरीयत का जदों बंदा मुताला करता है ना, फिर इस उम्मत के हाल ते अफसोस हुंदा है कि असी अपनियां रातां, अपने दिन, अपनी ख्वाहिशात जेड़ियां ने इस दुनिया के पीछे तबाह कर दित्तियां, दुनिया के पीछे लग गए। साडियां जिंदगियां बाजारां दे अंदर, साडियां जिंदगियां बाजारां दियां महफिलां दियां रौनकां बन गईयां। कोई शक है दे अंदर? हुण भी वेख लो मस्जिदां खाली, बाजार भरे। ऐ जे साडी इताअत, लेकिन जगां दे पीर रब दे हबीब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दा फरमान भुल गए। एक मोमन बंदा जेड़ा ओदे वास्ते एक एक लम्हा जेड़ा ओ इबादत बन जांदा है, एक एक साह जेड़ा ओ इबादत बन जांदा है।
مومن بندے دا کھانا بھی عبادت بن جاندہ ہے، مومن بندے دا پانی پینا بھی عبادت بن جاندہ ہے، مومن بندے دا کام کرنا بھی عبادت بن جاندہ ہے، اور ساری زندگی دے ساتھ جڑے نے عبادت بن جاندے نے۔ او بنن گے کدوں؟ جدو میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے طریقے دے مطابق گزرے ہوں گے۔ اور تائیں تے قرآن اعلان کرتا ہے لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ لِمَنْ كَانَ يَرْجُو اللَّهَ وَالْيَوْمَ الْآخِرَ وَذَكَرَ اللَّهَ كَثِيرًا۔ جڑا کام کرنا ہے میرے نبی دی سنت مطابق کرنا ہے۔ کوئی دن گزارتا ہے صدر نال، کوئی وزیر نال، کوئی کسے نال، کوئی کسے نال، تے آؤ میں دساں جے دن گزارنا جے تے میرے مصطفیٰ دے نال گزار لو صلی اللہ علیہ وسلم۔ جگاں دے پیر رب دے حبیب جناب محمد اچھی کہہ دیو، پاسے دا دھیان چھڑ کے کیا کھو صلی اللہ علیہ وسلم۔ میرے آقا دن کیویں گزار دینے، اوکھا کام نہیں، کوئی راکٹ سائنس نہیں کہ بڑا مشکل ہے۔ جویں میرے مصطفیٰ نے دن گزارے ہے اویں اسی بھی گزار سکنے ہیں۔ آویکھ لے صحیح مسلم دی روایتی حدیث نمبر 1680، جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سامنے ان النبی صلی اللہ علیہ وسلم کان اذا ازاء له الفجر صلی رکعتین۔ جدو صبح چڑھ جاندی، صبح دا سورج جڑا ہے، صبح دی روشنی شروع ہو جاندی ہے، میرے آقا اپنی صبح دا آغاز کرتے نے، اپنے دن دا آغاز کرتے نے، تے کنے کرتے نے؟ آقا علیہ السلام کی کرتے نے صلی رکعتین۔ آقا فجر دے فرضاں تو پہلے 2 رکعتاں پڑھتے نے۔ کنیاں؟ اور بولو کنیاں؟ اٹھنا دے ہے ہی ہے نا، کوئی 8 بجے بھی اٹھے گا تو پھر بھی اٹھنا ہے، 12 بجے اٹھے گا پھر بھی اٹھنا ہے، پر جن نبی دے اٹھن طرح اٹھ جائیں گا، جے پیغمبر دے جاگن طرح جاگ جائیں گا، اللہ تیرے دن دا آغاز بھی نیکیاں بنا دیں گے۔ آقا فرماندے نے صلی رکعتین، آقا 2 رکعتاں فرضاں تو پہلے پڑھ دے، اللہ پڑھن دی توفیق دے دے۔ کام اوکھا جہا ویسے، یہ تو گرمی ہے، چلو لائٹ چلی گئی، پسینہ آ گیا، اٹھنا ذرا مشکل ہے، سردیاں جو اور مشکل ہو جانا ہے، پر جے دن دا آغاز کریں گا میرے محمد دی طرح صلی اللہ علیہ وسلم، کہ آقا علیہ السلام فرماندے نے کہ جدو دن اٹھنا ہے فجر دے وقت، فجر دے ویلے، بولو فجر ویلے اٹھنا ہے، فجر ویلے جڑے باپ نے اپنی اولاد نو بھی اٹھاؤ، اپنی بیویاں نو اٹھاؤ، اپنی اولاد نو اٹھاؤ، تے صلی رکعتین لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ من اطاعنی دخل الجنہ۔
آقا فرماتے ہیں جڑا میرے پیچھے لگ جائے گا او بندہ سیدھا جنت اندر جائے گا. اب دن گزار نہیں تے میرے مصطفیٰ دی طرح آغاز کر لے. تے اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے ان النبی صلی اللہ علیہ وسلم کان یصلی رکعتین بین النداء والاقامہ من صلاۃ الصبح او کما قال النبی صلی اللہ علیہ وسلم. اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے صحیح مسلم کی روایتی 1683 نمبر حدیث ہے. اما جی فرماندیاں نے کہ جگہ دے پیر علیہ الصلوۃ والسلام صبح دی نماز دی جدوں اذان ہو جاندی تے اقامت تو پہلے پہلے جماعت کھڑی ہون تو پہلے آقا کی کرتے نے من صلاۃ الصبح آقا 2 رکعت ادا کر لیندے. اللہ توفیق عطا کر دے. کوئی اوکھا نہیں. تے میرے آقا علیہ السلام نے بھی پتہ دے کی فرمایا 1699 نمبر صحیح مسلم دی روایت ہے. آقا فرماندے نے لہما احب الی من الدنیا جمیعا. آمینہ دے لال علیہ السلام فرماندے نے اے ساری دنیا دے نالوں سب تو زیادہ مینوں اے فجر دیاں 2 رکعتاں پیاریاں لگ دیاں نے. کہ جی دنیا چنگی کہ نبی دی اتباع چنگی اور سونا چنگا کہ پیغمبر دے جاگنے دے طرح جاگنا چنگا. جگہ دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم جدوں صبح طلوع ہو جاندی اذا طلع الفجر لا یصلی الا رکعتین خفیفتین. جدوں صبح ہو جاندی تے آمینہ دے لال 2 رکعتاں بڑیاں ہلکیاں پڑھ دے. چھوٹی چھوٹی قرآن دی تلاوت کرتے 2 سنت فرضاں تو پہلے آمینہ دے لال ادا کر لیندے. تے آقا کی پڑھتے نے 1690 نمبر مسلم دی روایت ہے. جگہ دے پیر علیہ السلام قرأ فی رکعت الفجر قل یا ایھا الکافرون وقل هو اللہ احد. آمینہ دلال انہاں 2 رکعتاں دے اندر 1 رکعت دے اندر سورہ کافرون دی تلاوت کر دے. دوسری رکعت دے اندر آمینہ دلال علیہ السلام سورہ اخلاص پڑھ دے. کوئی مشکل؟ اب بولو مشکل. ایک اور عمل جگہ دے پیر علیہ السلام جدوں 2 رکعتاں پڑھ لیندے تے سجے پہلو دے نال آقا لیٹ جاندے. اپنا ہاتھ مبارک سجا جڑا رخسار تھلے رکھ کے لیٹ جاندے جب تک فرضاں دا وقت نہ ہو جاندا. یہ بھی میرے نبی دی سنت ہے. 2 رکعتاں پڑھ کے مسجد دے اندر سجے پاسے ہاتھ رکھ کے اپنے رخسار دے تھلے لیٹنا بھی میرے نبی دی سنت ہے. اور جیڑا اے تے عمل کردا من اطاعنی داخل الجنہ. اور جیڑا بندہ میری اطاعت کرے گا اللہ انہاں نو جنت دا وارث بنا دے گا. تے جگہ دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم جدوں فجر دی نماز پڑھ لیندے تے جگہ دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم پھر میرے آقا ذکر اذکار کرتے. جگہ دے پیر علیہ السلام مسجد دے اندر ہی کبھی میرے آقا اپنے حجرے دے اندر سورج طلوع ہون تک اللہ دا ذکر کرتے. پھر میرے آقا جدو سورج طلوع ہو جاندہ
تے میرے آقا تو دو روایات نے، ایک روایت میں لکھے ہے کہ آقا 2 رکعت اشراق دیاں پڑھ دے، دوسری روایت کے اندر لکھے ہے آقا 8 بھی پڑھ دے۔ پر اسی تے پکے مومن ہو گئے نا، سانو تے لوڑ ہی کوئی نا سنتا پڑھن دی، نبی دی اتباع کرن دی۔ اللہ نبی دی اتباع کرنے والا بنا دے اور دنیا دار نہیں۔ تے جگاں دے پیر علیہ السلام نماز اشراق پڑھتے، نفل ادا کرتے۔ حضرت ابو ذر رضی اللہ تعالی عنہ، ہن آؤ ذرا حدیث تے غور کریا جے۔ یہ روایت جیڑی ہے صحیح مسلم دے اندر 720 نمبر حدیث ہے۔ میرے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم اشراق تو لا کے ظہر تک کی عمل ہے، فجر دا تے پتہ لگ گیا اشراق تک، اشراق تو لا کے ظہر تک میرے آقا کی کرتے نے؟ یسبح علی کل سلام من احدکم صدقہ فکل تسبیح صدقہ وکل تحمید صدقہ وکل تحلیل صدقہ وَكُلُّ تَكْبِيرَ صَدَقَةٌ وَأَمْرٌ بِالْمَعْرُوفِ صَدَقَةٌ وَنَهْيٌ عَنِ الْمُنكَرِ صَدَقَةٌ وَيُجْزِئُ مِنْ ذَلِكَ رَكَعَتَيْنِ يَرْكَعُهُمَا مِنَ الضُّحَىٰ۔ جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے، او میرے امتیو، میرے امتیو، تواڈے وچوں ہر بندے نو چاہیے جسم دے وچ جننے جوڑنے، کیوں جی کنے جوڑنے؟ او بولو 160 ماشاءاللہ 360 جسم تے جوڑنے تے آقا فرماندے نے ہر جوڑ دا صدقہ دیا کرو، ہر جوڑ دا او صدقہ نہیں۔ جڑا اج کل ساڈے وچ چلدا ہے، ککڑی پھڑی تے 7 کو چکر دیتے، اے ہون جڑا نا فلانے نو دے آ، یہ صدقہ نہیں۔ اور یہ دس دیاں گل آئی ہے تے سن لو، یہ یہودیاں دا طریقہ ہے۔ 7 پٹھے تے 7 اے یہودیاں دا طریقہ ہے، تے کردہ کون ہے؟ مسلمان۔ یہودیاں دے پیچھے لگن والا تے آمنہ دے لال علیہ السلام فرمان دینا ہر جوڑ دا، بولو ذرا، ہر جوڑ دا صدقہ دینا تے کیویں دینا ہے؟ میرے آقا فرمان دینے فَكُلُّ تَسْبِيحَ صَدَقَةٌ، سبحان اللہ کہنا بھی، پھر آکو سبحان اللہ کہنا بھی۔ میں نہیں آندہ، آمینہ دلال نے فرمایا۔ تو تسی اپنے جوڑا نا صدقہ بھی قرآن سن کے نہیں دے سکتے۔ آقا فرمان دینے 360 جوڑاں دا صدقہ دینا، سبحان اللہ، الحمدللہ، لا الہ الا اللہ، اللہ اکبر۔ جگہ دے پیر علیہ السلام فرمان دینے فی الانسانی 360 مفصلا فعلیہ ان یتصدق عن کل مفصل بصدقہ۔ آقا فرمان دینے 360 جوڑاں دا صدقہ دیا کرو۔ کہ میرے آقا دے صحابہ بیٹھے نے، ذہن میں آیا ہوئے گا، میرے تصورات نے، میرے تخیلات نے ذہن میں آیا ہوئے گا
اسی درہم صدقہ دینے نے، اسی دینار صدقہ دینے نے، ایک درہم ایک جوڑ دا روز صدقہ دئیے 360 درہم بن جاندے نے، 360 دینار بن جاندے نے۔ میرے تصورات نے صحابہ نے سوال کیتا ہے کہ جگہ دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم دے کولو صحابہ پوچھ دینے آقا سونے اگر کوئی بندہ 360 جوڑاں دا صدقہ نہیں دے سکتا، ذہن چاہیا ہوئے گا پیسے ہی دینے تے صحابہ آندے نے سونے جے کوئی نہ دے سکے تے میرے آقا فرماندے نے ابو داؤد دی روایت ہے 5242 نمبر حدیث ہے، آقا فرماندے نے النخاۃ فی المسجد تدفنا والشیء تنحی عن الطریق فإن لم تجد فرکعۃ الضحیٰ تجزئک او کما قال النبی صلی اللہ علیہ وسلم۔ آقا فرماندے نے جے 360 جوڑاں دا صدقہ نہیں دے سکتے تے پھر کی کرنا ہے؟ النخاۃ فی المسجد تدفنا، مسجد دے اندر کوئی غلاظت نظر آئے انہوں صاف کر دے ہو۔ ایک کنوں حکم دیتا ہے؟ اپنی امت نو۔ اسی کدے واسطے رکھے ہیں؟ تنخواہ نہیں دیں دے، اللہ واسطے نہیں دے، تینوں خادم رکھے ہے اللہ واسطے نہیں کرتا، صفائی کیوں نہیں ہوندی؟ تے میرے آقا اپنی امت نو فرما رہے ہیں ساری خادم ہے، اللہ سارے انو دین دا خادم بنا دے، اللہ دین دا خادم بنا دے۔ آقا فرماندے نے مسجد کدے تھوک کھنگار پیا ہوئے انہوں صاف کر دے ہو۔ تے دوسرا میرے آقا فرماندے نے وَالشَّيْءُ تُنْحِي عَنِ الطَّرِيقِ، رستے دے وچ جا رہا جے کوئی چیز تکلیف دے تے انہوں ہٹا دے ہو۔ راہ وچ کنڈے سٹ کے لوکاں واسطے مشکل نہیں بنانا، اور جیڑے مین روڈ تے نے اپنی جگہ پوری کر لئی تے باہروں پوڑیاں دوجیاں دی جگہ چ آقا فرماندے نے صاف کرنی ہے۔ مسلمان کہندا ہے سونے پھر میں امتی کا داں جے تیرے آکھے لگ جاواں، میں تے ننگن والے انہوں دکھ دیواں گا، میں ننگن والے انہوں تکلیف دیواں گا۔ آقا فرماندے نے رستے دے اندر کوئی تکلیف والی چیز انہوں ہٹا دیو۔ فَإِن لَّمْ تَجِدْ فَرَكَعَةَ الضُّحَىٰ تُجْزِئُكَ، جے ایوی طاقت نہیں تے پھر تو اشراق دیاں 2 رکعتاں پڑھ لیا کر، تیرا صدقہ ہو جائے گا۔ میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اشراق تو لگ کے ظہر تک دا وقت آ گیا ہے تے جگہ دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم دا معمول کیے۔ میرے آقا علیہ السلام دا جن دا معمول کی چل دے پیا، ایک دن ایسا آ جاندا ہے ظہر دا وقت ہی تے جگہ دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا آرام کرتے نے بے تے جگہ دے پیر علیہ السلام ستے نے، ایک دشمن آیا آقا دی تلوار پڑتا ہے تے میرے آقا نو اٹھاندا ہے، آندا ہے محمد صلی اللہ علیہ وسلم ہن دس میری تلوار کولو تینوں کون بچائے گا؟ آقا فرماندے نے میروں بچان والا اللہ۔ اینی گل کیتی تے تلوار ڈگ پیندی ہے تے جگہ دے پیر علیہ السلام نے کوئی سزا دیتی تے اسی کسے نو کدی چھڈیا تے آنا ظہر تو لگ کے عصر تک میرے آقا کیویں وقت گزارتے نے۔ صحیح بخاری دی حدیث ہے
1182 نمبر حدیث ہے، اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ اس حدیث دی راویہ نے ان النبی صلی اللہ علیہ وسلم کان لا یدعو اربعا قبل الظہر ورکعتین قبل الغداۃ۔ جگان دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم ظہر دی نماز تو زور دے فرضاں تو پہلے آقا نے 4 رکعتاں کدی چھڈیاں ہی نہیں، تے اج دا مسلمان کدی نیڑے لگا ہی پکے جنتی ہے نا۔ آقا نے ظہر دے فرضاں تو پہلے 4 رکعتاں کدی چھڈیاں، اللہ پڑھنے والا بنا دے کہ 2 رکعتاں فجر والیاں بھی کدے نہیں چھڑیاں۔ آمینہ دلال علیہ السلام ترمذی دی روایت ہے، 427 نمبر حدیث ہے، میرے آقا فرماندے نے من صلی قبل الظہر اربعا وبعدها اربعا حرمہ اللہ علی النار۔ آقا فرماندے نے جڑا بندہ زور دے فرضاں تو پہلے 4 رکعتاں پڑھدا ہے، کنیاں رکعتاں؟ پھر بولو کنیاں؟ 4 رکعتاں زور دے فرضاں تو پہلے پڑھدا ہے تے آقا فرماندے نے فرض پڑھ لینے ہن گھر نوں نہیں نسیا۔ آقا فرماندے نے 4 رکعتاں فرضاں دے بعد پڑھ لیندا ہے تے میرے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا کڑیال دے باسیو، کڑیال والےو غور کر لے اج حدیث دے الفاظ تے، اے میرے تواڈے وعدے تے نہیں، میریاں تواڈیاں زباناں تے نہیں، میرے آقا فرماندے نے حرمہ اللہ علی النار۔ جڑا بندہ 4 رکعتاں زور دے فرضاں تو پہلے پڑھدا ہے، 4 فرضاں تو بعد پڑھدا ہے، آقا فرماندے نے اللہ اس بندے دے اوتے جہنم دی اگ نو حرام کر دیندے نے۔ ادھے نو گزار نہیں تے میرے مصطفیٰ علیہ السلام دی طرح گزاریا کر۔ جگاں دے پیر علیہ السلام عصر تو مغرب دا وقت آ جاندا ہے تے جگاں دے پیر علیہ السلام نے فرمایا ہے، ترمذی دی روایت ہے، 403 نمبر حدیث ہے، میرے آقا فرماندے نے رحم اللہ مرءن صلی قبل العصر اربعا۔ جگاں دے پیر علیہ السلام نے فرمایا ہے اللہ اس بندے دے اتے رحم فرما دے، آمین کہہ دے ہو، اللہ اس بندے دے اتے رحم فرما دے وے۔ اور جیڑا بندہ عصر دے فرضاں تو پہلے 4 رکعتاں ادا کردا ہے، اللہ اس بندے دے رحم فرما دے وے۔ نہیں سمجھ آئی نا تے آنا گل سن لے، یہی عصر دا وقت ہی تے میرے آقا علیہ السلام نے کی فرمایا ہے، میں تے تسی کی کرنے ہاں۔ آقا علیہ السلام نے فرمایا اے حدیث صحیح بخاری دی 553 نمبر حدیث ہے، میرے آقا فرماندے نے من ترک صلاۃ العصر فقد حبط عملہ۔ اور جڑا بندہ عصر دی نماز چھڈ دیندا ہے او اس دن تو پہلے جننے بھی نیک عمل نے سارے ضائع ہو جاندے نے۔ من ترک صلاۃ العصر، جڑا بندہ عصر دی نماز چھڈ دیندا ہے فقد حبط عملہ، او دے پہلے نیک عمل سارے ضائع۔ تے دوسری حدیث ہے بھی بخاری دی 552 نمبر حدیث ہے، آقا فرماندے نے اور مسلمانوں ذرا غور کرے آجے کسے مسلک دی گل نہیں،
گل ہے محمد مصطفیٰ دیے صلی اللہ علیہ وسلم. آقا فرماندے نے الذی تفوتہ صلاۃ العصر کانما فطر اہلہ ومالہ. جگاں دے پیر علیہ السلام فرماندے نے مسلمانوں جدی عصر دی نماز چھوٹ گئی، جدی عصر دی نماز رہ گئی، جدی عصر دی نماز فوت ہو گئی، آمینہ دلال علیہ السلام فرماندے نے او ایویں ہی ہے اوندا کاروبار لوٹ لیا گیا، اہلہ و مالہ، او دے گھر دے سارے افراد بھی تباہ ہو گئے تے مال بھی. میرے آقا علیہ السلام تے اللہ نے قرآن نازل کر دیتا ہے حافظوا علی الصلاۃ والصلاۃ الوسطی وقوموا للہ قانتین. آقا فرماندے نے اپنی اللہ نے اعلان کیتا نمازاں دی، بولو نمازاں دی. اچھا ایک گل دا جواب دیا، گھر وچ مال پیا ہوئے، ڈالر ریال روپیہ پیسہ، بندہ ایک دن وہ حفاظت کرتا ہے کہ 24 گھنٹے کرتا ہے؟ کیوں جی 24 گھنٹے حفاظت کرتا ہے نا. عورت دے کول زیور ہے، زیور پایا ہے، وہ 24 گھنٹے وہ حفاظت کرتی ہے کہ کدی کدی سال بسالے. تے سانو کی ہو گیا ہے؟ اللہ فرماتے نے نماز کی حفاظت کرو، اسی 8 دن بعد وہ بھی نہیں ہوں. کئی بیچارے سال دے بعد عید دے میدان میں آتے ہیں. اسی مسلمان فضا میں ہو نصارہ تمدن میں حنود، یہ مسلمان ہے جنہیں دیکھ کے شرمائے یہود. من اطاعنی دخل الجنہ، آقا فرماندے نے جڑا میری اطاعت کرے گا وہ کتھے جائے گا؟ بولو ذرا، جنت دے اندر جائے گا. تے جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم مغرب دا وقت ہو جاندہ، آقا مغرب دی اذان تے جماعت دے درمیان 2 رکعتاں پڑھ دے. کنیاں؟ تے کئی ماشاءاللہ ادھر لا الہ الا اللہ تے ادھر اللہ اکبر اشہد ان لا الہ الا اللہ. یہ نبی دی سنت عمل ہو رہا ہے کہ میرے مصطفیٰ دی مخالفت ہو رہی؟ عشاء دا وقت آیا تے آقا فرماندے نے کہ عشاء دی نماز جیڑی ہے تاخیر کر کے پڑھو. عشاء دی نماز تاخیر کر کے. تے اسی ساڈا مسلمان کی کرتا ہے؟ اجے مغرب ادھا پونا گھنٹہ گزریا ہوتا ہے تو نال ہی اللہ اکبر. اللہ سمجھن والا بنا دے گے. اور دن گزارنا ہی تے میرے مصطفیٰ دے طریقے تے گزاریا کر. اپنی زندگی دا ایک ایک دن جڑا ہے اگر آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم دے دن دے مطابق گزاریں گا، اللہ نیکیاں ہی نیکیاں بنا دیں گے. کھانا کھانا ہے تے وہ بھی سنت دے مطابق کھائیں گا، وہ بھی نیکی بن جائے گا. کاروبار کرنا ہی، بازار میں جانا ہی، دعا پڑھ کے جائیں گا، وہ بھی نیکیاں دا وقت بن جائے گا. جگاں دے پیر علیہ السلام دا ایک اور طریقہ ہے، زور دی نماز تو بعد آمینہ دے لال کھانا کھا کے کیلولا کرتے سن. اور حدیث پاک دے الفاظ نے جمعے والے دن جمعے تو بعد کیلولا فرماندے سے. یا تے کھانا کھا کے کچھ دیر سو جاندے یا لیٹ جاندے تاکہ جسم نو سکون مل جائے. اے بھی آقا دی سنت ہے. اللہ توفیق عطا فرمائے، اللہ عمل دی توفیق نصیب فرمائے. آخر دعوانا الحمدللہ رب العالمین. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. تمام اکابرین اور جید علماء کی پرانی نایاب تقاریر اور یوٹیوب پر پہلی مرتبہ قرآن پاک کا ترجمہ پنجابی اشعار میں سننے کے لیے ہمارے یوٹیوب چینل کو سبسکرائب ضرور فرمائیں.